بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واكبره تكبيرا وأشهد أن محمدًا عبده ورسوله وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين فإن كن نساء فوق اثنتين فلهن ثلث ما ترك
وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما آمنت بالله صدق الله العظيم اسی بندے گنہگارے گاں کر کرم نوازی تو اللہ اسی بندے گنہگارے گاں کر کرم نوازی تو اللہ کر کرم نوازی تو اللہ ساڈی روح جس دم پرواز کرے ساڈی روح جس دم پرواز کرے ہومی ساڈے تے راضی تو اللہ اسی بندے گنہگارے گاں مولا بندے گنہگارے گاں کر کرم نوازے تو اللہ تیرے در تے عرضاں کر دے رہیے اسی منگتے تیرے در دے رہیے تیرے در تے عرضاں کر دے رہیے اسی منگتے تیرے در دے رہیے نت سار سجدے وچ در دے رہیے مولا سار سجدے وچ در دے رہیے رکھی سانو نمازی تو اللہ اسی بندے گنہگارے گاں کر کرم نوازی تو اللہ اساں زندگی انج گزاری ساڈے سار تے گٹھڑی باری مولا زندگی انج گزاری ساڈے سار تے گٹھڑی باری تو جانے حقیقت ساری اللہ جانے حقیقت ساری ساڈا حالت ماضی تو اللہ اسی بندے گنہگارے گاں کر کرم نوازی تو اللہ تیرا کیسا شان شہانہ تیرا منگتا کل زمانہ تیرا کیسا شان شہانہ تیرا منگتا کل زمانہ تو روزیاں نیت پہنچانا مولا روزیاں نیت پہنچانا ہر ایک نو تازی تو اللہ اسی بندے گنہگارے گاں کر کرم نوازی تو اللہ ساڈی روح جس دم پرواز کرے ساڈی روح جس دم پرواز کرے ہومی ساڈے تے راضی تو اللہ اسی بندے گنہگارے گاں کر کرم نوازی تو اللہ
قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون۔ میرے دوستو، بھائیوں، بزرگوں، قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر بیٹھ کے قرآن و حدیث دی باتاں سن دی توفیق عطا فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سن سنا کے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے، اور ساڈا اس مقام تے جمع ہونا اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ سورہ نساء دے دوسرے رکوع دے آغاز اندر اللہ رب العالمین نے وراثت دی تقسیمی انداز ذکر فرمایا ہے۔ پہلے عرب دے اندر اس طرح ہوندا کہ اگر کسی دا باپ فوت ہو جاندہ، 4 بیٹے نے، 2 بیٹیاں نے، 3 بیٹیاں نے، تو برادری والے جمع ہو کے جتنی بھی وراثت ہوندی وہ بیٹیاں دے وچوں جڑا بیٹا مہارت رکھدا ہوندا، تیر چلان دی، تلوار چلان دی، گھوڑ سواری دی، بہادر ہوندا، لڑائی کردا، جنگ کردا، او سارے دے سارا حصہ اس پتر نو دے دیندے۔ جڑے بیٹے چھوٹے ہوندے سن او وراثت محروم ہو جاندے، اور تیاں نو تے عرب دے اندر دور جاہلیت اندر حصہ دتا ہی نہیں سی جاندا۔ جس طرح اللہ تعالیٰ نے ایک اور مقام تے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكْهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ، کہ جدو کسی نو کیا جاندہ بھی تین مبارک ہوئے تیرے گھر اندر اللہ نے بیٹی عطا فرمائی، او دا چہرہ سیاہ ہو جاندہ، پریشان تے غمگین ہو جاندہ، منہ لٹکا کے ٹر جاندہ ایک سائڈ نو تے سوچن لگ جاندہ بھی میں اپنی برادری نو کی منہ خاماں گا، میری قوم والے کی آکھن گے، خاندان والے کی آکھن گے، میں اے تھی والے عذاب تو کمی جان چھڑاواں تے کمی اپنے آپ نو بچاواں تے کمی عزت دار کہلواواں۔ پھر بیٹی نو پکڑنا تے لے جا کے یا تے گڑا کھود کے اودے چ سٹ دینا، یا انہوں ذبح کر دینا، یا انہوں سبز جبہ پہنا کے جنگل بچ توڑ دینا، یا بکریاں یا اٹھ لے کے جنگل بچ انہوں چونپڑی بنا کے دینی بھی ساڑے محلے ساڑے کار نہ آئیں، کوئی پوچھے بھی کدی بیٹی ہیں تے میرا نام نہ لمی کتے میں اپنے خاندان اندر رسوا نہ ہو جاواں۔ پہلے عرب لوگ اس طرح کرتے سن، جڑے تیاں نو چنگا نہیں سن جان دے ہو تیاں نو حصہ بھی نہیں سن دن دے، پھر جو حصہ تقسیم کرنے والے ہوندے او بڑے بیٹے نو جڑا سیانا تے دنا ہوندا سارا حصہ اس پتر نو دے دیندے، باقی 2 بیٹے نے، 3 بیٹے نے، 4 بیٹے نو سارے محروم ہو جاندے۔ پھر اللہ تعالیٰ نے قرآن پاک اندر انہاں چیزاں دی وصیت فرمائی،
اسلام اندر بھی انہاں آیات تو قبل اس طرح ہوندا سی بھی جدو کوئی باپ فوت ہون لگدا تے جیڑی وصیت کر جاندا اس وصیت تے عمل کیتا جاندا سی۔ اگر باپ آکھدا بھی میرے وڈے بیٹے نو 2 کلے دیو، چھوٹیاں نو 1 کلہ زمین دا دے دیو، 1 ایکڑ زمین دا، میریاں دھیاں نو زمین دیو تے او دے دیندے سن۔ اگر کہندا بھی نہیں میریاں بیٹیاں نو حصہ نہ دیا جے تے نہیں سن دیندے۔ یعنی مرن والے دی وصیت تے حصے دا منحصر ہوندا سی تقسیم کرنا، بھی جویں او وصیت کرے گا اوویں تقسیم کران گے۔ پھر اللہ تعالیٰ نے قرآن مجید دا جدو نزول فرمایا ان آیات دا، او دے بعد وصیت دی کوئی حیثیت نہ رہ گئی بھی مرن والا اگر وصیت غلط بھی کر جائے تو تواڈے کول اللہ دا کلام موجود ہے، سن والے اس وصیت نو درست فرما دیں، کیونکہ وصیت او ہوئے گی جڑی اللہ نے فرمائی ہے اور اللہ دے رسول نے فرمائی۔ اللہ تعالیٰ سالو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مولا کائنات فرماتے ہیں یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین فإن كن نساء فوق اثنتين فلهن ثلث ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر دے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیری دنیا میں سونی بنا دیں گے، اللہ تعالیٰ تیری آخرت بھی سونی بنا دیں گے۔ اس پیغمبر تے درود پڑھیا کر جس پیغمبر تے کائنات دا مولا درود پڑھ دے، اس پیغمبر تے درود پڑھیا کر جس پیغمبر تے اللہ دے ملائکہ درود پڑھ دینے، اس پیغمبر تے درود پڑھیا کر جس پیغمبر دے اصحاب درود پڑھ دینے، اس پیغمبر تے درود پڑھیا کر جس پیغمبر تے محدثین درود پڑھ دے گئے، اس پیغمبر تے درود پڑھیا کر جس پیغمبر تے اولیاء اللہ درود پڑھ دے گئے، اس پیغمبر تے درود پڑھیا کر جس پیغمبر تے شہداء درود پڑھ دے گئے، اس پیغمبر تے درود پڑھیا کر جس پیغمبر تے مشرق اندر بھی درود پڑھیا جاندے، مغرب اندر بھی درود پڑھیا جاندے، شمار اندر بھی درود پڑھیا جاندے، جنوب اندر بھی درود پڑھیا جاندے، اس پیغمبر تے درود پڑھیا کر جس پیغمبر تے آج بھی بیت اللہ اندر بھی درود پڑھیا جاندے، مدینہ منورہ دے اندر بھی درود پڑھیا جاندے۔ مولا کائنات فرما دینے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ میرے
محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا صحیح بخاری دی روایت ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں بیمار ہو گیا سا جدو میں بیمار ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ چلے آوے امام کائنات فرماند نے اے ابو بکر جی سونے کیا ڈرے آقا فرماند نے آنا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی تیماداری کر کے آنے میرے محبوب پیغمبر علیہ السلام چل پہنے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے نال نے امام کائنات چل دیں ہم چل دیں حضرت جابر دے کار اندر پہنچ گئے نے سیدنا جابر بیان کر دینے میں بے ہوش ہاں میرے تے خشی داری ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے امام کائنات نے وضو فرمایا وضو کر کے وضو والا پانی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے تے چھڑکے آؤ جدو سونے پیغمبر نے وضو والا پانی میرے تے چھڑکے آؤ میں نے ہوش آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے تے میری نظرہ پہ گئی آنے میں مسکرا پہ آما امام کائنات میں مینوں ایک کے مسکرا پہنے حضرت جابر رضی اللہ تعالیٰ بیان کر دینے میں پوچھے یا سونے انج لگ دے جی میں زندگی نے وفا نہیں کرنی میں اپنی دھیاں دا حصہ دینا چاہنا وا اپنے بچیاں دا حصہ تقسیم کرنا چاہنا وا کیویں کراں ایک حوالہ اے وے اس آیت کریمہ دا یعنی اے دے شان نزول دا حوالہ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ دا تقسیم زمین دا تقسیم کرنا پوچھنا دوسرا حوالہ حضرت سعد رضی اللہ تعالی عنہ حضرت سعد بن ربی رضی اللہ تعالی عنہ انہاں دیاں بیٹیاں نے دو بیٹیاں حضرت سعد رضی اللہ تعالی عنہ جنگ احد اندر شہید ہو گئے نے جناب صاحب دی بیوی حضرت سعد رضی اللہ تعالی عنہ دی بیوی ایدیاں دو بیٹیاں کار اندر نے مگر صاحب دے پائی نے انہاں دو بیٹیاں دے چچا نے حضرت صاحب دی جائیداد تے قبضہ ماریا حضرت صاحب دی جائیداد زمین تے قبضہ کر لے آوے اس زمین میرے پائی دی جائیداد میرے پائی دی ہے اپنیاں پتیجیاں نے حصہ نہیں دیتا اپنیاں پتیجیاں دا حق نہیں دیتا حضرت سعد رضی اللہ تعالی عنہ دی بیوی چل دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئیے عرض کر دیئے سونیاں میرا خامد جناب سعد رضی اللہ تعالیٰ شہید ہو گئے نے میریاں دو بیٹیاں نے جڑیاں صاحب دے اندروں نے سونیاں حضرت صاحب دیاں جڑیاں دو بیٹیاں نے انہاں دے چچا نے ساری زمین تے قبضہ کر لیا دے اور دیاں دی دیونی دیر شادی نہیں ہونی جنی دیر تک انہاں دے کول مال نہیں ہوئے گا انہاں دے کول جائیداد نہیں ہوئے گی میں انہاں دا بیعہ کراں گی دیکھی دے کے توراں گی میرے کول تے پیسے ہی کوئی نہیں میرے کول تے دولت ہی کوئی نہیں سونیاں اس حوالے دے بارے اندر تسی کی فرماندے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر خاموش نہیں آقا فرماندے نے بی بی جنی دیر تک اللہ دا کوئی حکم نازل نہیں ہوندا انہی دیر تک میں کوئی فیصلہ نہیں کر سکدا کیونکہ اس تو قبل ہی میں ہویا کردا سی یا تے مرن والا کوئی فیصلہ کر جاندا جڑا فیصلہ کردا سی اودے تے عمل کیتا جاندا یا پھر تیاں نو حصہ نہیں سی دیتا جاندا پتراں نو حصہ دیتا جاندا سی اس وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے نے بی بی میں انہیں دیر کچھ نہیں کہہ سکتا جنہی دیر تک اللہ دا کوئی حکم نازل نہیں ہو جاندہ اللہ تعالیٰ نے پھر میرے پیغمبر دے سینے پاک کے قرآن مجید نازل فرمایا اللہ فرماتے نے یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حد الانثیین فَإِن كُنَّ نِسَاءً فَوْقَ اثْنَتَيْنِ فَلَهُنَّ ثُلُثُ مَا تَرَكَ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر حصہ تقسیم کرنا چاہتے ہو جائیداد دا حصہ زمین دا حصہ حصے نو تین حصیاں دے اندر تقسیم کر دے وہ جدو تین حصیاں دے اندر تقسیم کرو گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر اس طرح کیتا جاوے جو بیٹے دا حصہ ہے ایک بیٹے دا حصہ دو بیٹیاں دے برابر ہوئے گا یعنی اگر 3 ایکڑ زمین ہے 2 ایکڑ بیٹے نو ملے گی 1 ایکڑ بیٹیاں نو ملے گی 2 حصے یعنی مرد دے
دو حصے عورت دا ایک حصہ دو عورتاں دے برابر ایک مرد دے برابر دو عورتاں حصہ لین گیاں جتنا ایک مرد نو حصہ ملے گا اس تو کم ادھا حصہ عورتاں دے اندر تقسیم کیتا جائے گا۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے تے سوال کیتا بھی اللہ دے رسول جی برابر برابر کیوں نہیں تقسیم کیتا گیا؟ جی مرد لڑکا ہے تو بھی تو اسے باپ دا ہی بیٹا ہے تے جے بیٹی ہے تو بھی اسے باپ دی بیٹی ہے، بیٹی نے بھی برابر حصہ ہوندا بیٹے نے بھی برابر ہوندا تے لیکن اس طرح کیوں ہویا کہ بیٹے نو ڈبل ہو گیا عورت نو ایک حصہ ملے ہے بیٹے نو دو حصے ملے نے؟ ایدی کیا وجہ ہے؟ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیونکہ مرد دے ذمے کھان پین دیاں ساریاں ذمہ داریاں مرد دے کول نے، زمین دا بیجنا زمین دے وچوں کچھ نہ کچھ اگانا گھر دے اخراجات سب کچھ لین دین خوشیاں غمیاں سب مرد دے ذمے نے، اس وجہ تو مرد نو دو حصے اللہ نے عطا کیتے کیونکہ سارا کچھ ذمے کی دے مرد دے تے مرد دے جے اگر ذمے سب کچھ اگر عورت دے برابر ہوئے گا تے پھر مرد ساریاں ذمہ داریاں ادا کر سکے گا نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، مولا کائنات رے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے پاک دے قرآن مجید نازل فرمایا، اللہ فرماندے نے سونیاں انج کرو نا دو حصے مرد دے ایک حصہ عورتاں دا، اگر دو بیٹیاں نے پھر بھی ایک حصہ آئے گا، اگر تین بیٹیاں نے چار بیٹیاں نے پانچ بیٹیاں نے پھر تین حصے بنن گے، ایک حصہ بیٹے دے کول آئے گا، دو حصے چار بیٹیاں اندر یا پانچ بیٹیاں دے اندر تقسیم کر دیتے جان گے، پھر بھی مرد دا حصہ زیادہ بنے گا کیونکہ مرد ایک دے کول ایک حصہ وے تے چار بیٹیاں دے کول دو حصے نے یا پانچ بیٹیاں دے کول دو حصے نے، پھر بھی عورتاں دا حصہ برابر برابر تقسیم ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات فرماندے نے اللہ تعالیٰ اپنے بندیاں واسطے کتنا مہربان ہے، اللہ تے ماں باپ تو زیادہ مہربان ہے۔ صحابہ کہتے نے سونیا ایک کیویں ہویا؟ آقا فرماندے نے کیونکہ جدو باپ فوت ہونے لگ دے وصیت کرن اندر فرق کر لیندے، میرے بڑے بیٹے نو 2 کلے زمین آ جاوے، چھوٹے بیٹے نو 1 کلہ زمین آ جاوے، باپ وراثت دے تقسیم کرن اندر فرق کر سکتا وے، لیکن اللہ کتنا مہربان ہے، اللہ تعالی نے برابر برابر اسے رکھے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات سفر تے جا رہے نے، میرے پیغمبر نے ویکھیا ایک عورت کئی دینے ایدا چھوٹا جیا بچہ گم ہو گیا وے، اے عورت تڑپ پئی ہے دوڑن لگ گئی ہے، سجے کھبے نظراں بھی مار دیئے مگر ایدہ بچہ نہیں میرے یاد دوڑ دی رہی تے رون دی رہی، ہائے میرا بچہ کتھے گیا، ہائے میرا لال کتھے گیا، میریاں ساما بھی میرے بچے اندر ہوئے، میرا پتر گم ہو گیا وے، میں نو سکون نہیں آ رہا، کچھ کھانا بھی پسند نہیں کر دی، کچھ پینا بھی پسند نہیں کر دی، ہر وقت تڑپ رہی ہے میرا لال میں نو مل جاوے، میرا بچہ میں نو مل جاوے، بڑی مشکل دے نالے دا بچہ ملے آ۔ اس عورت نے جدو اپنے بچے وال تکے آوے جب آماں کھولیاں پتر نو سینے نہ لایا، زاروں کتاب روئی جا رہی ہے۔ امام کائنات فرماتے ہیں میرے صحابہ بھلا اے عورت اپنے پتر نو آگ اندر سٹنا پسند کرے گی کہ نہیں کرے گی؟ صحابہ کہتے سونے آؤ اے عورت اپنے بچے نو کدے بھی آگ اندر سٹنا پسند نہیں کرے گی۔ آقا فرماتے ہیں میرے صحابہ کائنات دا رب تے اس تو بھی زیادہ مہربانی، اللہ تعالیٰ تے اس تو بھی زیادہ مہربانی، اللہ تعالیٰ تے اس تو بھی زیادہ رحیم تے کریم ہے، اللہ کدے بھی اپنے بندیاں نو جہنم دیا گندہ سٹنا پسند نہیں کرے گا۔ ایتھے میں ایک بات رد کرنا چاہنا ماں جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، اردا گرد آنے والے ہو، معزز مہمان ہو، اور اللہ تعالیٰ نے حصہ رکھے مرد نو 2 حصے عورت نو 1 حصہ ملے آ، یعنی مرد نو دگنا تے عورت نو 1 حصہ ملے آوے۔ لیکن ساڈے اندر کئی جناب دوست ایسے نے، کئی محلے ایسے، کئی فیملی ایسی ہیں، کئی رشتہ دار ایسے، کئی لوگ ایسے نے جڑے بیٹیاں نو 1 حصہ دینا بھی پسند نہیں کر دے، 1 حصہ دینا بھی پسند نہیں کر دے، بلکہ کوشش کر دے نے تیاں حصہ منگنی نہ، اگر بیٹیاں حصہ مانگ لیں پھر لڑائی شروع ہو جاندی ہے، جھگڑا شروع ہو جاندہ ہے، خبردار حصہ لے جاؤ مگر میں تینوں تیرا کفن نہیں دینا، حصہ لے جاؤ مگر عید والے دن میں تیرے گھر نہیں آنا، حصہ لے جاؤ مگر میں تینوں اپنے دروازے نہیں آن دینا، حصہ لے جاؤ مگر میں مر جاواں تے تو میرا منہ نہیں تکنا، تو مر جاویں تے میں تیرا منہ نہیں تکنا، ایسی ایسی دھمکیاں دین گے، بیٹیاں صد نیواں کر لیندیاں نے، میں ایسی جائیداد
جائیداد نو کی کرنا وے جڑی جائیداد مینوں میرے کفن تو محروم کر دے وے میں ایسی جائیداد نو کی کرنا وے جڑی جائیداد میرے بھائیاں دی محبت تو مینوں محروم کر دے وے میں ایسی جائیداد نو کی کرنا وے جدے نال میں اپنے باپ دے اپنے بھائی دے دروازے تے نہ جا سکا میرا بھائی میرے دروازے تے نہ جا سکے جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو ارد گرد آنے والے ہو معزز مہمانو انج دیاں دھمکیاں نہ دیتا کرو انج بہناں نو نہ ستایا کرو انج دا بھلا جناب نہ بیٹیاں نو دھمکیاں دے کے انہاں دی زمین تے جائیداد اپنے حصے نہ کروایا کرو خدا دی قسم ہے اس وجہ تو اپنے حصے جائیداد کرانے آؤ تاکہ ساڈے پتراں دے کم آ جائے گی ساڈیاں دھیاں دے کم آ جائے گی مگر کل نو تیرے پتر تیرا خیال کرن یا نہ کرن تیری بہن نو تیرا درد ضرور ہوئے گا تیری بہن نو تیری تکلیف ضرور ہوئے گی تیری بہن تر ہر حال اندر تیری خیر منگے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات دے سینے پاتے اللہ رب العالمین نے قرآن مجید نازل فرمایا اللہ فرماتے نے سونیا دنیا دے اندر بسنے والے لوگوں نے اعلان فرما دے وہ والی ابویہ لکل واحد منہم السدس مما ترک ان کان لہ ولد فإن لم یکن لہ ولد وورثہ ابواہ ولأمہ الثلث فإن کان لہ اخوۃ ولأمہ السدس من بعد وصیۃ یوصی بها او دین زمین دی جتنی بھی تقسیم میں او دا آغاز جدو کوئی مرد فوت ہو جائے اگر زندگی وچ باپ تقسیم کرنا چاہے اپنی زندگی اندر اگر تقسیم کرنا چاہے پھر برابر بیٹیاں بھی برابر حصہ آئے گا تے بیٹیاں نو بھی برابر حصہ آئے گا یعنی تیاں تے پتراں دا برابر برابر حصہ ہوئے گا اگر باپ اپنی زندگی وچ تقسیم کرے اگر باپ فوت ہو جائے او دی وفات دے بعد او دے کفن دفن دا انتظام او دے خرچ وچوں کرنا چاہیے ویسے ساڈے ہاں تے انج ہوندا ہے نا بھئی اگر کوئی فوت ہویا ہے انہوں کفن انہوں نے دینا ہے جنہاں نے انہوں بیٹی دیتے سی یعنی او دے سوریاں نے او دے کفن دفن دا انتظام کرنا ہے یہ کوئی قرآن حدیث دا مسئلہ نہیں جڑا سی اپنا لیا کہ جی بالکل او دے سوریاں نہیں او دا کفن دا انتظام سوریاں نہیں کرنا ہے او دے کھان پین اس دن جو او دے رشتہ دار عزیز و قارب جنازے تیان انہاں دے کھان پین دا انتظام او دے سوریاں نہیں کرنا ہے او دی قبر دا انتظام سوریاں نہیں کرنا ہے کوئی قرآن حدیث دا مسئلہ نہیں ویکھو نا اس جائیداد دا کی فائدہ یار بندہ کروڑاں وچ کھیڑدا ہوئے تے او دے پیسے جو دا کفن بھی نہ آ سکے اس جائیداد دا کوئی فائدہ ہے 10 مربے دا مالک کے کفن سورے دے رہے ہیں قبر سورے بنا رہے ہیں پیسہ سوریاں دا لگ رہے ہیں اس مال دولت دا کوئی فائدہ نہیں اور یاد رکھو جڑا پیسہ کسی نے تواڈے کفن تے استعمال کرنا ہے نہ جانے وہ پیسہ ٹھیک ہی نہ ہوئے وہ حرام دا پیسہ ہوئے وہ دے جو 2 نمبری ہوئے وہ دے جو سود ہوئے وہ جو دھوکھا ہوئے وہ دے وچ کسی غریب دا حق اس بندے نے کھاتا ہوئے وہ پیسے وہ دے جیب سن کوئی فوت ہو گیا انہیں کہ کفن دے دے یہ وہ جے کفن دی ضرورت ہے ایسا پیسہ کماؤ تو انہوں پتہ ہوئے کہ میں جدو فوت ہوں میرا پیسہ میرے کفن تے لگے گا تے میرا پیسہ حلال ہوئے گا جائز ہوئے گا اس پیسے دا کی فائدہ جیڑے تے بندہ اپنا کفن بھی نہ لے سکے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا محدثین دے اجتماع استباتے ہوئے اگر کوئی بندہ فوت ہو جاندے او دے کفن دے انتظام او دی قبر دے انتظام او دے کھان او دے آن والے جنازے تے آن والے لوکاں دے کھان پین دے انتظام یہ جتنا بھی خرچ ہوئے گا پہلے خرچ نکالیا جائے گا پھر زمین تقسیم کی دی جائے گی پہلے خرچ نکالیا جائے گا پھر دے جناب نہ رشتہ داراں دے اندر پیسہ تقسیم کیتا جائے گا مثال دے طور تے انج بھی ہو سکتا ہے اگر کوئی بندہ بیرون ملک اندر فوت ہو جاندہ ہے انہوں پاکستان اندر لے آن واسطے بہت سارا پیسہ خرچ ہوندہ بے اے جڑا پیسہ اے دے سسرار والے نہیں دین گے بلکہ پیسہ اے دی جائیداد وچوں اے دی زمین وچوں اے دے حصے وچوں تقسیم ہوئے گا اے پیسہ نکالیا جائے گا اے پیسہ نکال کے باقی حصہ تقسیم کیتا جائے گا باقی حصہ تقسیم کر کے میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات نے فرمایا اگر تے اے دی اولاد ہے مرن والے دی اولاد ہے اگر مرن
والے دی اولاد ہے وے پھر تے جناب نہ باپ نہ ماں دا چھٹا حصہ آئے گا، اگر مرن والے دی اولاد نہیں ہے پھر جناب نہ ماں دا چوتھا حصہ آئے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وسلم نے محبت کرنے والے آؤ، اللہ تعالیٰ دے قرآن نے فیصلہ سنایا ہو اگر کوئی عورت ہے تے ایدی بڑی جداد ہے، عورت فوت ہو جاندی ہے، اگر عورت فوت ہو جاوے تے دی اولاد نہ ہوئے، اولاد نہ ہون دے جناب صورت اندر خامن دا ادھا حصہ ہوئے گا اپنی بیوی دے جداد وچوں، خامن دا ادھا حصہ ہوئے گا۔ اگر بیوی دی اولاد ہوئے تیاں ہوئے پتر ہوئے پہلے خامن دے اندر اولاد ہوئے یا جس گھر اندر فوت ہوئے اس خامن دے وچوں اولاد ہوئے پھر خامن دا چوتھا حصہ ہوئے گا۔ اے بات سمجھ لو عورت دے کول اولاد نہ ہوئے جداد ہوئے ایدہ خامن فوت ہو جاوے او دا حصہ ادھا آئے گا خامن نو مل جائے گا، باقی حصہ اے عورت دے پائیاں نو مل جائے گا۔ اگر تے اے دے اولاد ہے تیاں نے پتر نے عورت فوت ہو جاندی ہے ایدہ چوتھا حصہ مرد نو ملے گا، باقی اے دی اولاد اندر تقسیم کر دیتا جائے گا۔ اگلی ہے تے کوئی مبارکہ دا ترجمہ نبی پاک صلی اللہ علیہ وسلم امام کائنات فرمان دینے اگر خامد فوت ہو جائے جداد بڑی ہے دولت بڑی ہے مگر اے دے کل اولاد کوئی نہیں پھر عورت دا چوتھا حصہ ہوئے گا، اگر اولاد نہ ہوئے تے چوتھا حصہ ہوئے گا، اگر اولاد ہوئے گی تے پھر تیسرا حصہ ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اولاد تیاں نے پتر نے پھر 8واں حصہ بھی ملے گا، 8واں حصہ بھی عورت دا ہو سکتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنے والے آؤ، میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات نے اس لیے فرمایا اے میرے پیارے صحابہ اپنا حق ادا کرو، اپنی تیاں دا ادا کرو، اپنے پتراں دا ادا کرو، قیامت والے دن سب تو پہلا اپنی اولاد دے معاملے اندر سوال کیتا جائے گا، اپنی تیاں دے معاملے اندر سوال کیتا جائے گا، اپنے پتراں دے معاملے اندر سوال کیتا جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر دے سینے پاک دے اللہ رب العالمین نے قرآن مجید نازل فرمایا، اللہ فرماتے نے دنیا دے اندر بسنے والے لوگ کو جدو بھی کوئی بندہ تقسیم کرنا چاہے اپنی زمین ہے وَإِنْ كَانَ رَجُلٌ يُورَثُ كَلَالَةً أَوْ امْرَأَةٌ وَلَهُ أَخٌ أَوْ أُخْتٌ فَلِكُلِّ وَاحِدٍ مِّنْهُمَا السُّدُسُ فَإِنْ كَانُوا أَكْثَرَ مِنْ ذَلِكَ فَهُمْ شُرَكَاءُ فِي الثُّلُثِ مِنْ بَعْدِ وَصِيَّةٍ يُوصَى بِهَا أَوْ دَيْنٍ۔ پہلی آیت اندر بھی اللہ نے فرمایا اے دیاں وصیتاں پوریاں کرن دے بعد تقسیم کرنی ہے، دوسری آیت اندر بھی اللہ نے فرمایا اے دیاں وصیتاں پوریاں کرن دے بعد بندہ مر لگیا وصیت کر جاندہ ہے کہ میری زمین اینی جڑی ہے یہ میں فلاں جگہ تے اللہ دے راستے سے خرچ کر دیتی ہے یہ اتھے دیا جی۔ ہاں اگر کوئی بندہ کرتا ہے 4 پتر نے تے 1 کلہ زمین دا ہے تے بندہ دا بھی 1 کلہ زمین دا جڑا ہے یہ میں مترسن دے دیتا ہے، یہ جائز نہیں، یہ جائز نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آیا تے عرض کرتا ہے سنیا میں اپنی جائیداد تقسیم کرنا چاہنا لیکن میرا دل کرتا ہے بھی میں اپنی جائیداد نیکی تے لا کے ٹر جاواں تے اے جڑا میرا باغ ہے تے میری زمین ہے ساری دی ساری اللہ دے راستے وچ خرچ کر دیواں۔ آپ فرماندے نے تیرے واسطے جائز نہیں۔ عرض کرتا ہے سنیا پھر میں انج کرنا جائیداد جڑی ہے نا او دے وچوں 3 حصے اللہ دے راستے وچ خرچ کر دینا تے 1 حصہ اپنی تیاں پتراں دی تقسیم کر دینا۔ آپ نے فرمایا یہ بھی جائز نہیں۔ عرض کرتا ہے سنیا پھر انج کرنا ادھا حصہ اپنی تیاں تے پتراں دی تقسیم کر دینا تے ادھا حصہ میں اللہ دے راستے خرچ کر دینا۔ نبی پاک نے فرمایا یہ بھی تیرے واسطے جائز نہیں۔ پھر عرض کرتا ہے سنیا پھر میں 3 حصے اپنی فیملی وچ تقسیم کر دینا تے 1 حصہ اللہ دے راستے خرچ کر دینا۔ آپ فرماتے ہیں اے تینوں اجازت ہے اللہ تینوں دا اجر عطا فرمائے۔ یعنی اگر بندہ یہ آکے بھی میں تے چوکھیاں نیکیاں لے کے مرن لگے ہاں ساری جدادی مدرسے نو دے جاواں مسجد نو دے جاواں کسی غریب نو دے جاواں اسلام اس چیز دی اجازت دیندہ بھی او دیاں تیاں پتر منگ دے پھرن تیاں پتر روڑ جان تے وہ ہر چیز مدرسے دے کے ٹر جائے قیامت والدین تیاں دے بارے بھی سوال ہونے ہیں تے پتران دے بارے بھی سوال ہونے ہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے اس لیے فرمایا کہ اپنی زمین تقسیم کرن دے اندر انصاف دا ترازو برابر رکھو, انصاف دا ترازو. میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا مرن والی کوئی بندہ انج نہ آکھے میں اپنی بیوی دا حصہ نہیں دینا, میری بیوی دا حصہ میں میرے پتراں دے نام لگ جاوے. مرن والی کوئی بندہ انج نہ آکھے میں اپنی دھیاں دا حصہ نہیں دینا, میریاں دھیاں دا حصہ بھی میرے پتراں دے نام لگ جاوے. بلکہ اگر انج کہہ بھی جاوے سننے والے دی وصیت نو درست کر دیویں, سننے والے دی غلطی نو درست کر دیویں, اللہ نو معاف کر دے گا. اگر سننے والے بھی اسی طرح تقسیم کر دیویں گے پھر مرن والے تے اللہ دا عذاب آ جائے گا, مرن والے تے اللہ تعالیٰ دیاں سختیاں جان گیاں. اس وجہ تو جدو بھی تقسیم کرنی ہے برابر کرنی ہے, دھیاں دا حق بھی برابر دینا ہے تے پتراں دا حق بھی برابر دینا ہے. ویکھو نا پہلے ہی دھیاں نو حق کم ملے ہے اور اس وجہ تو ملے ہے کیونکہ بیٹیاں گھر اندر رہنے والیاں, پتر کمان والے, محنت کرنے والے, پتر مزدوری کرنے والے, پتر پیسہ تے دولت لیا کے گھر اندر اپنیاں بیٹیاں نو اپنیاں بہناں نو کھلان والے نے. اگر اس طرح ہوئے گا اللہ تعالیٰ دا عذاب آ جائے گا. اگر دھیاں دا حق کھاندے ہی رہاں گے, اگر دھیاں نو دبکے مار دے رہاں گے, اگر دھیاں تے سختیاں کر دے رہاں گے, ساڑیاں بہناں کو میں اسی آکھنے انہاں دا حق دے اسی نہیں دینا, ساڑیاں دھیاں کو میں اسی آکھنے ساڑے پتراں نو چاہیے انہاں دا حق. آپ حق کھان واسطے تیار اپنی بہناں دا تے اپنے پتراں نو آکھنے بہناں دا حق نہ کھایا جائے. یہ کادا انصاف ہے؟ آپ دی اپنیاں دھیاں پیاریاں لگ دیاں نے بھی یہ بھکھیاں نہ مرن, تے اپنیاں بہناں دے گھر اندر کچھ چلا جائے تو اچھا نہیں لگدا. بہناں دے گھر اندر کچھ چلا جائے وہ اچھا نہیں لگدا. ویکھو نا پہلے بڑا رشتہ ہوندا ہے, کتے رشتہ کرنا ہوئے جناب یہ ساڈے اپنے نے رشتہ دار نے برادری ہے, وہ پھر کوئی آکھے نا یار ویکھ لو چنگی طرح سوچ لو یہ تواڈے رشتہ دار ہے نے کہ نہیں جی نہیں بڑے چنگے لوگ نے اسی ادھر ہی بیٹی دا رشتہ کرنا ہے. جدو رشتہ کر لینے ہاں پھر بیٹی دے حالات مندے ہون یا چنگے ہون او دا حصہ تے او دا حق ہے نا. جدو مانگ لوے حصہ بھی بھائی جان ہن میرا حصہ دے دیو, تواڈے کول 2 کلے 3 کلے زمین ہے, تیناں چوں 2 تواڈے نے 1 میرا ہے. اللہ نے مینوں حق دیتا ہے, اللہ دے رسول نے مینوں حق دیتا ہے. اللہ اور اس دے رسول دی مخالفت کیوں کر دے ہو, میرا حق مینوں دے دیو. ادو اسی آکھنے یہ تے ہن ساڈے شریک نے, ہن اسی زمین کیوں دے. جدو بیٹی دین لگے ادو ساڈے اپنے سن, جدو زمین دین لگے ادو ساڈے ادو شریک ہو گئے. بھلا یہ دسو بیٹیاں دی عزت قیمتی ہے یا زمین قیمتی؟ جائیداد قیمتی ہے, بیٹی دی عزت قیمتی. بیٹی تے ٹور دیتی, اگلیاں نو اپنا سمجھ لیا, اپنا پائی سمجھیا, پتر سمجھیا, اپنا بازو بنایا, بیٹی دا رشتہ دیتا. جدو جائیداد دین لگے ادو آکھے جی ساڈے شریک نے, انہاں نو تے حصہ دینا ہی نہیں, انہاں دا حصہ تے بنتا ہی نہیں. اللہ اور اس دے رسول دی مخالفت کرنا کسی قانون اندر بھی جائز ہے. اسی لیے تے اللہ تعالیٰ نے یہ ساریاں وصیتاں کر کے آخر دے اندر اللہ نے اس بات دا بھی ذکر فرما دیتا ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ, امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں, دیوانے پروانے توجہ کرنا. مولا کائنات فرماندے نے تلک حدود اللہ, یہ اللہ تعالیٰ دیاں حداں نے, اللہ تعالیٰ دیاں حداں نے. یہ اللہ تعالیٰ نے دسے پتران دا حق بھی دے وہ اللہ کہہ رہے ہیں, تیاں دا حق بھی ادا کرو اللہ کہہ رہے ہیں. تلک حدود اللہ ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الانهار خالدين فيها. جڑا بندہ اطاعت کرے گا اللہ دی اور اطاعت کرے گا اللہ دے رسول دی, اللہ تعالیٰ فرماندے نے اس بندے نو میں اللہ داخل کراں گا جنت دے اندر جے دے اندر دودھ شہد تے شراب دیاں نہراں بہ رہیاں نے. یعنی جڑا بندہ تیاں دا حق بھی ادا کرے گا اللہ دا حکم من کے, پتراں دا حق بھی ادا کرے گا اللہ دا حکم مان کر. ایتھے میں ایک بات کہنا چاہنا, اگر کوئی قاتل ہوئے قاتل دے او دا حصہ نہیں ہے. یعنی اگر کوئی بیٹا اپنے باپ نو قتل کر دے وے تاکہ جائیداد میں نو مل جاوے, قرآن و حدیث اندر اس بیٹے دا حصہ نہیں ہوئے گا. اگر کوئی پتر اپنے باپ نو قتل کر دے تاکہ یہ جائیداد میں نو مل جائے تو اس پتر دا حصہ جائیداد وچ نہیں ہوئے گا. اگر کوئی پائی اپنے پائی نو قتل کر دے تاکہ میں نو حصہ مل جائے تو پھر بھی اس پائی نو جڑا قاتل ہے انہوں حصہ ملے گا
نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے مولا کائنات فرماندے نے تل کا حدود اللہ ومن یطع اللہ ورسولہ یدخلہ جنات تجری من تحتها الانہار خالدین فیہا وذالک الفوز العظیم۔ اللہ تعالیٰ اللہ اور اس رسول دی اطاعت کرنے والے انو جنت دے اندر داخل کرے گا جدی اندر دودھ شہد تے شراب دی نہراں بہ رہیاں نے، اور اے کوئی بندے دی کامیابی ہے جڑا پتراں دا حق صحیح دے جاوے، اے کوئی کامیابی ہے جڑا تیاں دا حق صحیح دے جاوے، اے کوئی کامیابی ہے جڑا اپنے حصے تے کسے دا حصہ اپنی زمین اندر نہ ملاوے، اپنی جائیداد اندر نہ ملاوے، نہ حق کھاوے تے نہ حق کھواوے۔ ذالک الفوز العظیم، اے کوئی لوگ کامیاب نے۔ مولا فرماتے ہیں وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا۔ جڑا بندہ اللہ دے آکھے نہیں لگدا، اللہ دے رسول دے آکھے نہیں لگدا، انہیں پتراں دا حق بھی صحیح ادا نہیں کردا، تیاں دا حق بھی صحیح ادا نہیں کردا، اللہ فرماتے ہیں ایسے بندے نو اللہ یدخلہ نارا جہنم دے اندر داخل کرے گا، خالداً فیہا او دے اندر ہمیشہ ہمیشہ رہے گا، وَلَهُمْ عَذَابٌ مُّہِینٌ، اور بہت دردناک عذاب دیتے ہوئے گا، بہت ہی دردناک عذاب ہے۔ مولا فرماتے ہیں وَاللَّاتِي يَأْتِينَ الْفَاحِشَةَ مِن نِّسَائِكُمْ فَاسْتَشْهِدُوا عَلَيْهِنَّ أَرْبَعَةً مِّنكُمْ۔ اگر کوئی بندہ کسی عورت تے تہمت لگاندا ہے، اگر کوئی بندہ کسی عورت تے تہمت لگائے کہ عورت غلط ہے، اللہ فرماندے نے فَاسْتَشْهِدُوا عَلَيْهِنَّ أَرْبَعَةً مِّنكُمْ، انہوں چاہیے ہے کہ وہ 4 گواہ لے آئے اپنی فیملی بچوں، 4 گواہ لے آئے اپنی فیملی بچوں، فیملی والے گواہی دیون کہ واقعی یہ عورت غلط ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے مولا کائنات فرماتے ہیں واللاتی یأتین الفاحشۃ من نسائکم فاستشہدوا علیہن 4 منکم فإن شہدوا فامسکوہن فی البیوت حتی یتوفاہن الموت او یجعل اللہ لہن سبیلا۔ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں اگر کسی عورت شک ہوئے کہ عورت غلط ہے، انہوں چاہیے خامد نو اپنے 4 گواہ پیش کرے، 4 گواہ، اگر 4 گواہ جاویں ایسی عورت رو بند کر دیتا جاوے اور اتنی دیر تک نہ نکالیا جائے جنہی دیر تک موت نہیں آندی۔ ایک حکم پہلے اللہ نے اے نازل فرمایا اگر عورت غلط ثابت ہو جائے اور وہ قید خانے اندر بند کر دیتا جاوے، پھر اللہ تعالیٰ نے سورہ نور اندر دوسرا حکم نازل فرمایا۔ جب دوسرا حکم نازل فرمایا پہلا حکم منسوخ ہو گیا، دوسرا حکم جاری ہو گیا، جدے بارے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر بران مرد ہوئے مرد اور مرد ہوئے غیر شادی شدہ، شادی نہیں عورت بھی غیر شادی شدہ ہوئے، شادی نہیں ہوئی تے زنا کر بیٹھا، انہاں نو 100 کوڑا مارو، ایک روایت اندر 80 کوڑا مارو، کوڑے مار دے وہ بچ جان تے چھڑ دے وہ معاف کر دے وہ مر جان تے اللہ بھی معاف کر دے گا۔ اگر جناب نہ عورت بھی شادی شدہ تے مرد بھی شادی شدہ زنا کر دینے، زنا دی حرکت و باز نہیں آندے، انہاں تے گواہ پیش ہو گئے نے، اللہ فرماندے نے پتھر مار مار کے سنسار کر دے وہ، پتھر مار مار کے ایسی مرد دی جان لے لو، ایسی عورت دی جان لے لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 4 گواہ دا ہونا ضروری ہے۔ اگر گواہ نہ ہو مرد آکھے اپنی بیوی نو تو غلط ہے، بیوی آکھے میں غلط نہیں ہوں، مرد آکھے نہیں غلط ہے تے گواہ پیش نہ کر سکے، گواہ کوئی نہ ہوئے تے پھر کی ہوئے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر مرد 3 مرتبہ قسم اٹھاوے آکھے اللہ دی قسم ہے میں اس عورت نو ویکھیا گناہ کر دیاں، اس عورت نو ویکھیا گناہ کر دیاں، اس عورت نو ویکھیا گناہ کر دیاں۔ چوتھی مرتبہ آکھے اگر میں دے تے بہتان لگا رہے ہیں وہاں تے اللہ میرے تے لعنت فرما دے وے، اگر میں دے تے بہتان لگا رہے ہیں وہاں اللہ میں نو ہلاک فرما دے وے۔ اسی طرح اگر عورت سچی ہوئے وہ 3 مرتبہ اللہ دی قسم چوک کے آکھے میں سچیاں میں سچیاں میں سچیاں۔ چوتھی مرتبہ آکھے اگر میں غلط ہاں تے میرے تے اللہ دی لعنت ہوئے، اگر میں غلط ہاں تے میرے تے اللہ دی لعنت ہوئے۔ اگر کی عورت 3 مرتبہ قسم اٹھا کے چوتھی مرتبہ کہ اگر میں غلط ہوں گا میرے تے اللہ دی لعنت ہوئے، اللہ فرماندے نے پھر تجھے معاف کر دیو میں جانا دیو عورت جانے، پھر تو اڈا کام نہیں ہو دے تے ظلم کرنا۔
اگر عورت نے گناہ نہ کیتا ہوئے تے ایویں کوئی اودے تے تہمت لگائی جائے تے عورت صفائی دین واسطے اس گل نو کہے 3 مرتبہ قسم چوکے کہ میں گناہ نہیں کردی، چوتھی مرتبہ کہ اگر میرے چ گناہ ہوئے تے میرے تے اللہ دی لعنت ہوئے۔ اگر کوئی مرد ہے انہیں کوئی گواہ نہیں ویکھیا عورت نو گناہ کردیاں ویکھے ہے، پھر او جدو اس عورت نو سزا دلوانا چاہے تو پھر او دے واسطے لازم ہے گواہاں دی جگہ تے خود اللہ دی قسم اٹھا کے، قسم دا مطلب ہے کہ اللہ گواہ ہے، او 3 مرتبہ قسم چوکے آکھے بھی میں اللہ دی قسم اس عورت نو کام کردے ہیں حرکت کردے ہیں ویکھے ہے۔ چوتھی مرتبہ کی اگر میں جھوٹا ہوں تے میرے تے اللہ دی لعنت ہوئے۔ اے قانون بنائے نے اللہ نے، توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر تو پہلا جتنے پیغمبر آئے نے انہاں دے وچ بھی ایک ایسا واقعہ گزرے ہے، میں کئی مرتبہ واقعہ بیان بھی کیتا ہے کہ ایسا واقعہ گزریا، ایک عورت سی بڑی نیک اللہ دا بندہ ہوئے یا اللہ دی بندی ہوئے انہاں تے تہمت لگانا جائز نہیں، وہ عورت بڑی نیک سی لیکن اللہ نے انہوں حسین و جمیل بنایا سی، تو میرے پیغمبر تو پہلا کوئی پردے دا خاص حکم نازل نہیں سی ہویا، اس وجہ تو نا وہ حسین و جمیل عورت نو کسے گندے مرد نے ویکھیا، گندے مرد نے اس مرد نے اس عورت نو اکیلیاں پا کے تنہائی اندر جدو ویکھیا کلی عورت بیٹھی ہے، انہیں اس عورت نو برائی دی دعوت دیتی کہ میرے نال برائی کر، انہیں آکھیا میں اپنے اللہ تو ڈرنی ہاں، میں نو اپنے رب دا ڈر آمدا ہے، اپنے اللہ دا خوف آمدا ہے، تو بھی اس سونے رب تو ڈر جا۔ انہیں بار بار اصرار کیتا، عورت نے آکھیا مینوں میرے رب دا ڈر ہوندا ہے، بندہ چڑ گیا، غصے چ آ گیا، انہیں آکھیا کیوں نہ ہوئے میں اس عورت تے ایسی تہمت لاواں اے دنیا چ کسی نو منہ وکھان دے قابل ہی نہ ہو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، یہ واقعہ کہ حضرت داؤد علیہ السلام دے دور دا عورت نے آکھیا مینوں اپنے اللہ تو ڈر آندا ہے، اس عورت نو کسی اور مرد نے بھی گناہ وال بلایا مگر اس عورت نے آکھیا مینوں میرے سونے رب تو ڈر آندا ہے، پھر کسی اور مرد نے بلایا، یعنی 4 مرداں نے اس عورت نو برائی وال راغب کیتا مگر اس عورت نے آکھیا مینوں سونے رب دا ڈر آندا ہے، یہ 4 مرد آپس اندر ہو گئے۔ ایک دن ایک نے آکھے یار فلانی عورت بڑی خوبصورت ہے مگر میں انہوں برائی وال برایا، عورت برائی دے قید نہیں ہوئی، میں انہوں بڑا کیا میں تنہوں پیسہ دیاں گا دولت دیاں گا مگر عورت نے اپنے اللہ دا ڈر ظاہر کیتا۔ دوسرے نے بھی آکھے یار میں بھی اس عورت نو کیا سی، تیسرے نے بھی آکھے، چوتھے نے بھی آکھے، آپس اندر مشورہ کیتا بڑی نیک بنی پھر دیئے، بڑی نیک بنی پھر دیئے، ایسا ذلیل کرانگے کسی نو منہ وقام دے قابل نہیں ہوئے گی۔ اینج کر کے انہوں نے مشورہ کیتا یار آپ حضرت داؤد کو جانے آؤ، میں جاواں گا تے میں کماں گا، اے فلاں عورت نے میں گناہ کرنا ویکھے ہے۔ حضرت داؤد آکھن گے ایک تو ہو گیا 3 گواہ لے آؤ، میں جناب تانوں بلاواں گا تسی بھی اے ہوئی گل کہہ دے آ جے، گواہ پورے ہو جان گے عورت رسوا ہو جائے گی، گواہ پورے تے عورت ذلیل ہو جائے گی، رسوا ہو جائے گی۔ یاد رکھو اللہ اپنے بندیاں دی حفاظت ضرور کرتا ہے۔ دیکھو نا یہ تو کوئی گل نہیں ہے جڑی اے تہمت لگنا کوئی خاص بات نہیں، یہ تو عام بات ہے۔ تسی کئی مرتبہ سنے ہیں اس تہمت اندر اللہ دا نبی حضرت یوسف بھی قید رہے، حضرت یوسف علیہ السلام بھی اس تہمت اندر قید رہے نے جیل خانے اندر۔ اس عورت نے کیا سی کہ یوسف نے مینوں پکڑے، حضرت یوسف نے فرمایا سی مینوں تو میرے رب دا ڈر ہوندا ہے، میں نبی، میرا باپ نبی، میرا دادا نبی، میرا پردادا نبی، یوسف اج کیویں کر سکدا ہے؟ لیکن اللہ دا پیغمبر بھی تہمت دے اندر جیل دے قید خانے اندر رہیا ہے، یہ کوئی عام خاص بات نہیں۔ لوگ انگلیاں اٹھاندے رہندے نے، لوگ برا بھلا کہندے رہندے نے، لیکن انصاف سونا رب کردا ہے۔ اس عورت تے تہمت لگ گئی، تہمت لگان والے نے اتنی گندی حرکت کیتی، آن والا آیا انہیں آکھیا حضرت داؤد جی فلاں عورت میں گناہ کردیاں ویکھے ہے، اس عورت نے گھر وچ کتا پالیا اور اس کتے نال گناہ کیتا۔ حضرت داؤد علیہ السلام نے فرمایا تے گواہ لیا، عورت بھی کھڑی ہو گئی، پوچھیا گیا، انہیں آکھیا میں اپنے اللہ تو ڈرنی ہاں، اللہ دے نبی جی مینوں اپنے رب دا ڈر
ہوندہ ہے میں تے اللہ دی خاص بندیاں میں تے سجدے کر اپنے رب نو منانیاں اس ظالم نے تہمت لگائی ہے انہیں آکھیا میں گواہ پیش کرنا دوسرا مرد آیا انہیں بھی آکھیا جی بالکل میں بھی ویکھی ہے تیسرا مرد چوتھا مرد 4 گواہ پیش ہو گئے حضرت داؤد نے فرمایا لے جاؤ پتھر مار مار کے سنسار کر دے وہ اینج کر کے بی بی جا رہی ہے حضرت جناب سلیمان بچیاں بچ بچے سن کھیل رہے سن آکھیا بی بی تیرے فیصلے دا کی بنیا انہیں آکھیا میں گنہگار نہیں سا میں خطا کار نہیں سا مگر اج اللہ دے نبی نے فیصلہ اونا دے حق اندر سنا دیتا ہے جڑے جھوٹے سن آپ فرمان لگے کاش میرا باپ میں نے اجازت دیندہ میں فیصلہ کردہ اور ایڈا سونا فیصلہ کردہ جڑا فیصلہ میرے باپ نے بھی پسند آندہ میرے قبیلے نے بھی پسند آندہ ایک گل سنی حضرت داؤد نے فرمایا آ میرے پتر تو فیصلہ کر تیرا فیصلہ بھی ویکھ لینی ہاں حضرت داؤد علیہ السلام آ کے تخت تے بیٹھ گئے ادھر کھڑا کر لیا عورت نو ادھر مرداں نو علیحدہ علیحدہ کر لیا ایک مرد نو بلایا اس عورت نو گناہ کر دیا ویکھے ہی انہیں کہا جی میں اپنی اکھاں نال ویکھے ہے کتے نال کہا جی کتے نال برائی کر رہی سی فرمایا کتے دا رنگ کیویں دا سی انہیں کہا جی سفید سی انہوں علیحدہ کر دیتا دوسرے نے بلایا 10 کتے دا رنگ کیویں دا سی انہیں کہا جی سیاہ سی انہوں علیحدہ کرتا تیسرے نے بلایا انہیں کوئی اور رنگ دسیا چوتھے نے اور دسیا حضرت جناب سلیمان فرماندے نے اے کوئی حد نہ بدبختاں تے لگے گی جنہاں نے اللہ دی نیک بندی تے تہمت لگائی ہے اللہ دے نیک بندیاں تے تہمت لگانی نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرما دینے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر علیہ السلام دے سینے پاک کے قرآن مجید نازل فرمایا دنیا دے اندر بسنے والے لوگوں نیک لوگوں تے تہمت نہیں لگانی اور اگر کوئی تہمت لگائے پھر انہوں ثابت کرے اگر تہمت لگائے تے ثابت کرے بلا وجہ اپنی زبان نہ کھولے بلا وجہ کسی نے برا بھلا نہ آکھے مولا فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا یحل لکم ان ترثوا النساء کرہا ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتیتموهن الا ان یاتین بفاحشۃ مبینہ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں اگر کوئی مرد شادی کرنا چاہے دوسری یا تیسری پہلی عورت دے کولو کوئی پیسہ نہ لوے اگر کوئی عورت چھوڑنا چاہے تو دے کلو حق مہر واپس نہ لوے او دے کلو حق مہر واپس نہ لوے یعنی اگر کوئی عورت کسی مرد دے کار اندر 10 سال گزار گئی 20 سال گزار گئی پھر عورت جانا چاہتی یا مرد تنگ آ گیا اس عورت نو طلاق دے چھڑیے طلاق دینا تے او دا فیصلہ ہے مگر حق مہر واپس نہیں لے سکدا اللہ فرماندے نے اس وجہ تو کیونکہ اس عورت نے تیرے کار اندر زندگی گزاری ہے تیرے بستر تے زندگی گزاری ہے او دی عزت دی بھی کوئی قیمت تے قدر ہے او دا بھی تے کوئی مقام تے مرتبہ ہے اللہ دی نظر اندر بھی اس عورت دا کوئی شان تے مقام ہے لہذا دا حق مہر واپس نہیں لیا جا سکتا ہاں ایک صورت اندر اگر عورت طلاق منگے یعنی مرد اگر طلاق دے تی حق مہر واپس نہیں لے سکتا اگر عورت طلاق منگے خلا لائے بھئی میں اس خامد نہ راضی نہیں میں نے خلا دیتی جائے میں علیحدہ کوئی کار پسانا چاہنی ہاں تے پھر اس حق اندر اگر مرد آکھے بھی میں نے اینی رقم 10 تولے سونا دیتا سی میرا سونا واپس کر دے میں طلاق دے دیاں گا اس حد تک مسئلہ جائز ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر کو ایک صحابی حضرت طلحہ رضی اللہ تعالی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی انہاں دی جڑی بیوی سی نا او انہاں دے نال راضی نہیں سی انہیں آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آکھیا بھی میں اے تواڈے صحابی نال راضی نہیں میں ادھر نال نہیں رہنا چاہندی اینو آکھو مینوں طلاق دے دے مینوں طلاق نہیں دیندا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بلایا تے آکھیا بھی میرے صحابی جدوں تیری عورت تیرے گھر وچ رہنا خوش پسند ہی نہیں کر رہی تے تو انہوں علیحدہ کر دیو نہیں رہنا چاہندی تو آپ نے فرمایا سونیا اے اللہ دے رسول جی میں کدو دی طلاق دے دیندا وچ رولا ہو رہے آپ فرماندے نے کیڑا مسئلہ ہے آندا جی سونیا میرے کول اکو باغ سی تے میں دی محبت چا کے باغ اینو دے دیتا حق مہر آندا میں باغ اینو دے چھڑیا ہن میں اینو چھڑدا نہیں مینوں کہ اے دے نال محبت کوئی نہیں اصل رولا باغ دے وچ یہ دن ایڈی میں الفت کوئی نہیں یہ نہیں رہنا چاہتی تے جاوے لیکن مسئلہ تے باغ دے بھی میں انہوں طلاق دیا تے میرا تے باغ گیا نا میں تے ویلا ہو گیا پھر میرے شادی کی نہیں کرنی یا میں گھر دے اخراجات یا باقی معاملات کس طرح حل کر سکنا تسی انج کرو انہوں آکھو باغ میرا مینوں دے دے وے او اپنے گھر تے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس عورت نے بلایا آپ نے انہوں ساری گال دسی انہیں آکھا جی میں ادھر نہیں رہنا باغ پاویں روے دے پاویں
نہ رہے انہیں باغ دے دیتا تے نبی دے صحابی نے انہوں طلاق دے دی۔ اگر عورت حق منگے علیحدہ ہونا چاہے تو پھر وہ بندہ وہ دنال کوئی جو کچھ دیتا سی سونا یا 10 لاکھ یا 20 لاکھ کچھ لکھوان دینا، اس طرح دی شرطاں بھی ہوندی ہیں تو وہ مرد واپس لے سکتا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ، دیوانے پروانے توجہ کرنا ہو۔ پھر اللہ تعالیٰ فرما دینے سونے آؤ، انہاں لوگوں نے اعلان فرما دے وہ اگر کوئی مرد فوت ہو جاوے او دی بیوی دے نال او دا بیٹا نکاح نہیں کر سکدا، انہی دور جہلیت اندر انجویا کردا۔ اگر جناب نا ایک مرد دیاں 2 بیویاں نے، ایک بیوی دے وچوں اے دا بیٹا ہے، دوسری اے دی سوتیلی ماں ہے، جدو یہ دا باپ فوت ہو جاندہ یہ اپنی سوتیلی ماں دینا نکاح کر لیندہ۔ اللہ تعالیٰ نے یہ دے تو ہی منع فرما دیتا کتنا خیا والا میرا اللہ، کتنی غیرت والا میرا اللہ، کتنی شان والا میرا اللہ، کتنی مقام والا میرا اللہ۔ ساری کائنات تو اللہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ پھر اللہ تعالیٰ نے سارے فیصلے کر دیا ہویا، مولا کائنات فرماتے ہیں اگر کوئی عورت پھر بھی کسی عورت کوئی مرد ظلم نہ کرے، زیادتی نہ کرے، کسی عورت نو ایویں تکے مار کے کرو نہ کڈے، سوائے ایک شرط دے، اگر عورت بری ہوے تے انہوں اپنے گھر وچ، نبی پاک نے فرمایا مومن دے شایان شان نہیں، انہوں پتہ ہوئے فلانی عورت غلط ہے دے پھر بھی ادھر نکاح کر لے، مومن دے شایان شان نہیں، کسی مومنہ عورت دے شایان شان بھی نہیں، انہوں پتہ ہوئے فلانا مرد زانی ہے پھر ادھر نکاح کر لے، کیونکہ مومن مرد مومن عورتاں واسطے تے مومن عورتاں مومن مرداں واسطے، یعنی بعض ایسیاں خواتین ہوندیاں نے جڑیاں گناہ وچ مشہور ہوندیاں نے محلے وچ علاقے وچ، او دے باوجود کوئی مرد ادھر نکاح کردہ یقیناً وہ مرد پاک نہیں ہوئے گا، کیونکہ اللہ نے مومن مرد واسطے مومن عورت دا انتخاب فرمائے۔ پھر اللہ تعالیٰ نے بعض رشتیاں نو مرد تے حرام قرار دے دیتا ہے اور انہاں دا ذکر اللہ نے قرآن اندر فرمایا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے اب مولا کائنات فرماتے ہیں حرمت علیکم امہاتکم و بناتکم و اخواتکم و عماتکم و خالاتکم و بنات الاخی و بنات الاخت و امہاتکم اللاتی ارضعنکم و اخواتکم من الرضاعت و امہات نسائکم۔ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں اللہ تعالیٰ نے بعض رشتے تو آڑے تھے حرام کر دیتے ہیں، یعنی پہلا رشتہ اللہ فرماتے ہیں امہاتکم و بناتکم و اخواتکم، تو اڑیاں ماما اللہ نے تو آڑے تے حرام کر دیتیاں نے، ماں دنال نکاح کرنا اسلام اندر جائز نہیں۔ پھر اللہ فرماتے ہیں و بناتکم، تو اڑیاں بیٹیاں اللہ نے تو آڑے تے حرام کر دیتیاں نے، بیٹیاں دنال نکاح کرنا بھی جائز نہیں۔ و اخواتکم، اللہ تعالی نے تو اڑیاں بہناں بھی تو آڑے تے حرام کر دیتیاں نے، بہنیں دنال نکاح کرنا بھی جائز نہیں۔ و اماتکم و خالاتکم و بنات الاخی و بنات الاختی، اللہ رب العالمین اعلان فرماتے ہیں تو اڑیاں پھوپھیاں بھی اللہ نے تو اڑے واسطے حرام کر دیتیاں نے، پھوپھیاں دے نال نکاح کرنا بھی جائز نہیں۔ تو اڑیاں خالہ بھی اللہ نے تو اڑے تے حرام کر دیتیاں نے، خالہ دے نال نکاح کرنا بھی جائز نہیں۔ تو اڑے بھائیاں دیاں بیٹیاں یعنی تو اڑیاں بھتیجیاں بھی اللہ تعالی نے حرام کر دیتیاں نے، بھتیجیاں دے نال بھی چچا دا نکاح کرنا جائز نہیں۔ پھر اللہ تعالی فرماتے ہیں ایسی بہن جڑی رضائی بہن ہوئے جنہیں تو اڈرال مل کے دودھ پیتا ہوئے، رضائی بہن دودھ شریک بہن، اس بہن تیرا نکاح کرنا بھی جائز نہیں۔ اور جس عورت دا مرد نے دودھ پیتا ہوئے اس عورت دے نال نکاح کرنا بھی جائز نہیں۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے پاک تے اللہ رب العالمین نے قرآن مجید نازل فرمایا، اللہ فرماتے ہیں دو بہناں دے نال یک وقت ایک وقت اندر دو بہناں دے نال نکاح کرنا بھی جائز نہیں کہ دو بہناں ایک گھر اندر ہی ہوویں۔ پھر اللہ تعالیٰ اعلان فرماتے ہیں جو پہلے ہو چکے یا سو ہو چکے یا، مولا کائنات فرماتے ہیں الا ما قد سلف، جڑا پہلے ہو چکے یا سو ہو چکے یا، اگر کسی دے گھر اندر دو بہناں نے ایک رکھ لوے تے ایک نو طلاق دے چھڈے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کئی ایسے صحابہ سن دور جاہلیت اندر اور اس حکم دے نازل ہون تو پہلا کئی ایسے لوگ سن جنہاں دے گھر اندر دو دو سکیاں بہناں سن، جدو اللہ نے حکم نازل فرما دیتا ایک بہن نو طلاق دے دیتی، ایک بہن نو اپنے گھر وچ رکھ لیا، یعنی
اللہ تعالیٰ نے اے جڑے رشتے حرام قرار دیتے نے مرد واسطے، اپنیاں بیٹیاں، اپنیاں بھتیجیاں، اپنیاں پھپھو، اپنیاں خالہ، اپنیاں والدہ، دو شریک بہناں، اور اسی طرح اللہ تعالیٰ نے فرمایا کہ دو سکیاں بہناں ایک وقت اندر ایک گھر وچ آ سکدیاں نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نو سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے پیشکش کیتی سی کہ میری بہن بڑی خوبصورت اور حسین و جمیل ہے، اور دی خواہش ہے کہ تواڈے نکاح اندر آئے، اور میری بھی خواہش ہے تسی نکاح تے کرنا ہی کرنا ہے کسی نہ کسی عورت نال، تے لہذا تسی میری بہن نال ہی نکاح کر لو، تے ساڈے واسطے ساڈے خاندان واسطے سعادت والی بات ہوئے گی۔ نبی پاک نے فرمایا دو بہناں کٹھیاں ایک گھر وچ جائز نہیں۔ اے نہیں فیصلے یعنی زمین جائیداد تقسیم کر لگے ہیں، تیاں دا پہلے حصہ کم ہوندا ہے تے وہ کم حصہ بھی اسی رکھ لینے ہیں، وہ دینا چاہیے، وہ رکھنا نہیں چاہیے۔ اسی طرح باپ دا اور ماں دا جڑا حصہ ہے، یعنی جس طرح اگر ماں عورت فوت ہو جائے اور وہ کول اولاد نہ ہوئے تے خامد او دی جائیداد وچوں ادھا حصہ لے گا، اگر عورت کول پہلے خامد وچوں اولاد ہوئے یا اے دے وچوں اولاد ہوئے پھر خامد چوتھا حصہ لے گا، اور اگر خامد فوت ہو جائے تو پھر عورت اگر حصہ لینا چاہے عورت دا چوتھا حصہ ہوئے گا خامد دی جائیداد وچوں، اگر اولاد نہ ہوئے اولاد ہوئے پھر عورت دا تیسرا حصہ ہوئے گا۔ یا اس طرح کہ ماں باپ بھی زندہ ہے اولاد بھی ہے، اولاد دے کول اگے اولاد ہے یعنی مرن والے دیاں تیاں پتر ہے نہیں، پھر چھٹا حصہ آئے گا۔ اسی طرح اللہ تعالیٰ فرماندے نے کوئی عورت تے تہمت نہ لگاؤ، اگر کسی تہمت ثابت کرنی ہوئے تے 4 گواہ پیش کرو، اگر گواہ نہیں پھر مرد 3 مرتبہ قسم اٹھائے، چوتھی مرتبہ کہ اگر میں جھوٹا تے میرے تے اللہ دی لعنت ہوئے، اگر عورت سچی ہے وہ بھی 3 مرتبہ قسم اٹھائے اور چوتھی مرتبہ کہ اگر میں جھوٹی ہاں میرے تے اللہ دی لعنت ہوئے۔ پھر اللہ تعالیٰ فرماندے نے اپنیاں ماواں دے نال سوتیلیاں ماواں دے نال نکاح کرنا جائز نہیں، اپنیاں اسی طرح خالہ دے نال نکاح کرنا جائز نہیں۔ اگر کسی گھر اندر 2 سکیاں بہناں نے پہلے جو ہو چکے سو ہو چکے دوبارہ اس طرح اجازت اسلام نہیں دیندا۔ یہ سارے فیصلے اور سارے رشتے اللہ نے قرآن مجید اندر انہاں دا ذکر فرمایا ہے۔ اگر کسی عورت نو حق مہر دیتا ہے تو خامد طلاق دے رہا ہے تو عورت کو حق مہر نہیں لے سکتا، اگر عورت خلا لینا چاہے تو پھر خامد ادھر مطالبہ کر سکتا ہے، اسلام نے چیز اجازت دیتی ہے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم۔ آخر دعوانا